بادشاہ ہے جو بیمار ہو کے شفا بانٹتا ہے، کچھ ایسے سلیقے سے وہ بانٹتا ہے، جہاں کو ہے لگتا خدا بانٹتا ہے۔ بھائی کیا بات، مالک سلامت رکھن، وسے رہو، پاک موزمت ان سلامت رکھن، زندگی درال ہو جاوے۔ ساؤنڈ والا بھائی تھوڑی جی مہربانی کرنا، عزادار ماتمی توجہ نال نوکر دی بات وصول کرنا۔ بات بڑی خوبصورت ہدیہ کر لگا، کچھ ایسے سلیقے سے وہ بانٹتا ہے جہاں کو ہے لگتا، بولو بولو بولو، جہاں کو ہے لگتا، نہیں سارے بولو، جہاں کو ہے لگتا خدا بانٹتا ہے، جہاں کو ہے لگتا خدا بانٹتا ہے۔ شعر میں بڑا خوبصورت پڑھ لگا، عزادار ماتمی ذرا لطف لینا۔ کائنات نالو قیمتی مصرع، ایسا کہ تیرے ہتھیں چھت کڑیاں، پیریں چ بیڑیاں، گل چ تو کے تے ایڈیاں وڈیاں گلاں۔ بادشاہ فرمایا تو میں نو جاندا نہیں، میں اپنے زمانے دا علیاں۔ سید الساجدین سرکار علی زین العابدین بادشاہ اس بات دے پاس اڑے کہ بڑی خوبصورت گل کی ایسا کہ تو میرا کہہ دیئے، یہ دعا کہ تو میرا کہہ دیئے۔ بادشاہ وہاں دے چہرے تے داد علی علیہ جلال آیا، کبریائی لہجنان بولتے بادشاہ فرمایا میں تیرا نہیں، میں مشیت کا قیدی، میں آزاد ہوں تو حقیقت کا قیدی۔ وسرو مالک سلامت رکھن۔ سید الساجدین بادشاہ فرما رہے ہیں میں تیرا نہیں، میں مشیت کا قیدی، میں آزاد ہوں تو حقیقت کا قیدی، میں تیرا نہیں، میں مشیت کا قیدی، میں آزاد ہوں تو حقیقت کا قیدی، تو نیت طبیعت حیثیت کا قیدی، میں تو ہوں بقائے شریعت کا قیدی۔ بھائی کیا بات، بھائی کیا بات، زندگی دراز ہو جائے، مہربانیاں مہربانیاں مہربانیاں۔ سید الساجدین سرکار علی زین العابدین بادشاہ فرما رہے ہیں میں تیرا نہیں، میں مشیت کا قیدی، میں آزاد ہوں تو حقیقت کا قیدی، میں تیرا نہیں، میں مشیت کا قیدی، میں آزاد ہوں تو حقیقت کا قیدی، تو نیت طبیعت حقیقت کا قیدی، میں تو ہوں بقائے شریعت کا قیدی، تمہیں تو یہ سانسوں کی خیرات ساری رسن میں بھی زین العبا بانٹتا ہے۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، بھائی کیا بات، مہربانی باجی، مہربانی مہربانی مہربانی۔ اے ہونے بھائی تُس میں نے ویڈیو دکھا رہے ہو، وہ ویڈیو منڈی کوارٹر فیصل آباد دی لکھاں دا مجمع بھائی جانو مرکزی چوک اچ وہ مجلس ادا ہوندی ہے، 27 محرم دی شب بیداری ہوندی ہے بہت بڑی، جس پاسے چار پاسے ایک چوک اچ مجلس ہوندی ہے اور چاروں پاسے رستہ ہے، چاروں پاسے مجمع ہوندہ ہے، حد نگاہ مجمع۔ عزادار ماتمی دور دراز سو آئے ہوئے ہوندن، پتہ نہیں اے ماتمی عزادار میں نو بعد دی قیمت کیویں دین گے، لیکن میں کائنات نالو قیمتی مصرع پڑھ لگا، اس حقیہ تینوں مٹا دیاں گا۔ مٹان دا کہنا کیا ہے جڑا آپ علی ہے، جڑا اپنے دور دا محمد ہے، جڑا علی دا علی ہے، ایسا کیا میں تینوں مٹا دے ساں، جدو بار بارا کیا مٹا دے ساں، دیواراں چو علی علی دی صدا آئے گی، سید الساجدین دا نوکر بات وصول کرے، ایسا کیا میں تینوں مٹا دے ساں، مٹاون دا نام آیا، اس دفعہ سے دیکھ کے بادشاہ فرمایا مٹانے کی ہر جستجو چھین لوں گا۔ ادھی رات لے میں رولا پاواں پھر تسی بولو گل دا مول نہیں ہے۔ بھائی
کیا بات ہے بادشاہ زادی گواہ نے بھائی جان اے ممبر ہے ادب واسطے ہے میں رولا پا کے توڑے کو داد لواں تو میں ادھی رات لے تھے کیوں آیا بھائی سفر کیتا ہے توڑے چہرے دی زیارت واسطے ذرا بادل اچھ لینا مٹانے کی ہر جوستجو چھین لوں گا تیرے دہان سے گفتگو چھین لوں گا وہ بولے جی نہ بولن علی نو چنگا لگے وہ بولے جی نہ بولن مرشد علی نو چنگا لگے نہ رہتی نمبر نہیں رات داد پار گزر چکا ہے بی بی پاک گواہ نے بھائی اقبال جی بادشاہ زادی گواہ نے آزادار ماتمی کتنی دعا کرنگے میں نہیں جاندہ لیکن کائنات نالو قیمتی مصرہ توڑا نوکر پڑھ کے جا رہے ہیں ایسی بات ہے پنڈال پیرت کھلو کے داد دے داد تھوڑی نوکر دے مصرے دا وزن زیادہ سید ساجدین اس دباس لے کے فرما رہے ہیں مٹانے کی ہر جوستجو چھین لوں گا تیرے دہن سے گفتگو چھین لوں گا مٹانے کی ہر جوستجو چھین لوں گا تیرے دہن سے گفتگو چھین لوں گا میں ظلمت سے حق کی نمو چھین لوں گا میں تم سب کے جسموں سے روح چھین لوں گا کیا بات ہے تھوڑی کیا بات ہے تھوڑی یہ ہاتھ کی سلام محتاج نہ ہوئے ہاتھ اٹھاؤ ہے در زندگی دراز بھائی کیا بات مہربانیاں تسی صدا جی وہ عزادار وسرین سرکار سید ساجدین علی زین العابدین بادشاہ فرما رہے ہیں مٹانے کی ہر جوستجو چھین لوں گا تیرے دہن سے گفتگو چھین لوں گا میں ظلمت سے حق کی نمو چھین لوں گا میں تم سب کے جسموں سے روح چھین لوں گا تجھے کیا خبر موت کا وہ فرشتہ میرے اذن سے ہی قضا بانٹتا کیا بات ہے وسرو باجی عزادارہ ماتمیاں ڈھیر ساری میں دعا کر دیتی ہے اتنی اوقات بسات نہیں ساڑی جتنی تسی پذیرائی فرما رہے ہو عزادار ماتمی صدا وسر ہیں دل لے کے انہوں اپنے نال شامل کریے تے انہوں مزید انہوں دے مزاج دی ایک بات ہدیہ کریے شورا آفاق کلام ملکی سے توڑے نوکر نو اس کلام تے خیرات ملی اگر توڑی اجازت ہوئے تے بغیر وضاحت ایک بات ہدیہ کریے جنی بھی کتاب او دے وصفان دی ساری جنی بھی کتاب او دے جنی بھی کتاب او دے مالک اللہ دے وصفان دی ساری ہے جنی بھی کتاب او دے وصفان دی ساری جنی بھی کتاب او دے وصفان دی ساری جنی بھی کتاب او دے وصفان دی ساری جنی بھی کتاب او دے توڑے دل وچ محبت علی اس گل دی وضاحت کرے گی کہ آدھ رات لے بندہ جھولی بھرم دی نیت آوے تے سائیں دے کے توڑ دے جنی بھی کتاب او دے میرے واسطے نہیں اپنی قبر واسطے بولنا جنی بھی کتاب او دے وصفان دی ساری جنی بھی کتاب او دے وصفان دی ساری من لے ساری اللہ علی دے اتاری وہ بندہ کی سننا ہے جڑا سر ہلا رہے ہیں بھائی کیا بات سبحان اللہ
वसरो मालिक आबाद रखने गल करी आखिर जिन्नी भी किताब ओ दे बस फांद सारी जिन्नी भी किताब ओ दे बस फांद सारी जिन्नी भी किताब ओ दे बस फांद सारी मन ले उतारी अल्लाह अली ते उतारी जिन्नी भी किताब भाई क्या बात लो वजाहत नहीं करता अजादार मातमी जरा लुत्फ लेना साल दी मेहनत मेरे वीरां दी कंजूसी ना हो जावे एक बार तुहानू हदिया करा इकट्ठे हो के आ गए हथ बन गया दिन नबियां दे सुल्तान नबी ये थोड़े बिस्तर ते एक रात सौण दी वजह तो अल्लाह ने अली नू अपनी सारियां सिफतां दे छोड़ियां एक रात सौण दी वजह तो नहीं आया बंदा अद्धी रात ले बादशाह दी गवाह ने जेड़ा सिर हिलावे एक रात सौण दी वजह तो एक रात सौण दी वजह तो एक रात सौण दी वजह तो फरमाया नहीं ये वजह नहीं या रसूल अल्लाह वजह केड़ी है तेनों बीबी दा वास्ता तवज्जो करी या रसूल अल्लाह एक रात तुहाडे बिस्तर से सौण दी वजह तो अल्लाह ने अली नू अपनी सारियां सिफतां दे छोड़ियां फरमाया नहीं ये वजह नहीं या रसूल अल्लाह वजह केड़ी है जवाब दे के गल करी आखिर कदी किसी का मोहताज ना हो हाथ कदी किसी का लो काफियत गौर रखना रात दाद पार गुजर चुका है काफियत गौर रखना वसफां दी सारी है अली ते उतारी है वसफां दी सारी है अली ते उतारी है अली अमीर अल मोमिनीन क्या है ना फरमाया ए वजह नहीं ओ वजह मैं दसावा या रसूल अल्लाह केड़ी वजह जवाब दे के गल खड़ी आखिर मेरी सेजते कमाल अल्लाह ने खुदाई दे हौसले तुम्हारी क्या बात भाई क्या बात बस रहो मालिक सलामत रखे जिंदगी दराज हो जावे अल्लाह ने खुदाई दे हौसले तो आ रही है अल्लाह ने खुदाई दे हौसले तो आ रही है मालिका का जिक्र कुरान तो घट नहीं कुरान है मेरे सिर ते शेर अगला उनके वास्ते है जिन्होंने शेर सुनने का वाल है मेहरबानी भाई मेहरबानी रिज़ के इजाफा होवे अगला शेर उस बंदे वास्ते जिन्होंने शेर सुनने का वाल है अगली गल उनके वास्ते जिन्होंने शायरी दमूज का पता है पाक सैयदा बीबी गवाह ने वसफां दी सारी है अली ते उतारी है हौसले तो वारी है कुरान का एक कारी होवे मेरे ते अगर यकीन ना आवे तो किसी मस्जिद चो पुछ लेना मेरे ते यकीन ना आवे कुरान का एक कारी होवे ना तो 7 पुश्ता जनती ने कारी एक ते पुश्ता 7 जनती कारी एक ते पुश्ता 7 जनती कारी एक ते पुश्ता 7 जनती कैमरे वाला वीर कैमरा घुमा के उस बंदे की जियारत कराएं जेड़ा अखा खोल के सुता है नजरिल्ला ने आलो हुसैन कारी एक ते पुश्ता 7 जनती है गल ज़हन च रखो नौकर शेर पड़ा लगा गल कड़ी आखिर वसफां दी सारी है अली ते उतारी है हौसले तो आ रही है वसफां दी सारी है अली ते उतारी है हौसले तो आ रही है कारी एक ते पुश्ता 7 जनती ते मैं गल करी आखिर
جوانی امانو پاک معظمت ان سلامت رکھن وسے رہو سیدات ان کدی کسی دا محتاج نہ کرن رزق کے اضافہ ہوئے پاک مخدومت ان سلامت رکھن وہی پڑھا چلو جی پڑھ دینے یہ پڑھ دینے ایک صلوات پڑھو با جماعت بلند آواز اجازت ہوئے تے پڑھئیے بھائی دے حکم دی تعمیل ایک مصرہ تلاوت کر دئیے بچ سفین دے رات داد بار گزر چکے ہیں جی نوکر مصرہ پڑھ لگے بھائی دے حکم دی تعمیل بچ سفین دے ہر فوجی گھبرایا گل ہوندے نالے جندے گھر دی چھاتے نہیں ضمیر دی چھاتے علمہ والے نہ ترکڑے ہو بنا جڑا آجے تھا انہیں بولیا وچ سفین دے ہر فوجی گھبرایا آج میدان علمہ والا مہربانی مہربانی بس رہو ہاتھ چولو ہے دری وچ سفین دے ہر فوجی گھبرایا آج میدان علمہ والا ہو غازی آیا ہے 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 بار بار اکھرے غازی آیا ہے حکم کیتا میں تعمیل کر رہا ممبر حسین دی قسم میرے حصے دی خیرات میرے مل گئی مال عزادار ماتمی موجود ہے گرد و نواد ماتمی موجود ہو بزرگ ہو یا جوان ہو آدھرات دوے لے نجف تک تیری آواز جاوے جگل میں سمجھا لیا گل اس بندے نالے جنی شکین مشکل وقت چلم تھلے پنا لئیے تے علمہ والا جھولیاں بھر دے جنی جھولی علمہ والا بھر دے بولے باقی چھٹی ہے اس تو ساتھی گل میرے کو کوئی نہیں ہے تو منہ وٹھا جاوے تیری مرضی دی بات ہے سفین علم میدان علمہ والے بادشاہ میدان قدم رکھیا بھائی جنوے کھڑا لیا کھیلے گلے لڑن واسطے بچے نو بھیجیا جدو علمہ والے نے بچہ کیا علمہ والے دے چہرے سے پیو علی اللہ چلا لیا علمہ والے تلوار چلا کے وار کیتا جدو وار کیتا فوجہ چو ہلچل مچ گئی قلعہ نلمون لگ گئے ایک دوے دے پاس لے کے پیا دین زینو تے اتوارے گیر جلی لگ گئے حسن حسین نہیں ہے آپ علی لگ گئے بس رہو پاک مخدومہ تو کدی کسے دا محتاج نہ کرن آباد رہو بس رہو بادشاہ دادی ویران دی ڈیوٹی نوکری قبول فرمان راضی رہنا زندگی باقی پھر ملاقات باقی شبیر جانے یاؤندہ ویر جانے رتبے چکانے مسلم دے بچڑے تیرے سمجھن تو قربان جاؤ پیر جانے اولاد علی بندی کی ہائے نکلے نوکرم بھائی چکانے مسلم بچڑے شبیر جانے جو کبیر جانے رتبے چکانے مسلم بچڑے ظرف لئی راہ شرف لئی راہ خدا نے مسلم دے بچڑے ظرف لئی راہ شرف لئی راہ خدا نے مسلم دے بچڑے توڑی ہائے نکل گئی مشہور نامی درو گئے جندے زندان شہزاد قیدن میرے حصے دیاں مکانا یعنی نہ وینا تے آجی آج چنیوٹ میں پڑھ دا پیاس
اتھے بھی شہزادیاں دے تابوت دی برآمدگی ہے. انہاں وینا تے برآمدگی ہو گئی. میں نو ماتمی ازاداراں کو پڑھن ہی نہیں دیتا. مجلس لائیو جا رہی ہے، نیٹ دا دور ہے. بادشاہ لادی گواہ نے اس ممبر تے جھوٹ بولنا بی بی دا مجرم ہوا. انہاں وینا تے میرے حصے دی نوکری ہو گئی. ازادارہ ماتمیاں بے تحاشا ماتم کیتا. تسی قدیمی ازادار ہو. گل میں شروع کیتی ہے توڑی ہائے نکل گئی. چاچا سائیں مشکور نامی در ہو گئے. جیندے زندان شہزادے قید ہے. شہزادیاں دے پاس ڈے کے عقل مار کیا دود شہزادہ اللہ دنا تے دساؤ تسا کونو. دود کسے شریف خاندان دے معلوم ہوندے ہو. توڑے چہرے تے نورے توڑی پیشانی روشن ہے. شہزادے میں نو اپنا تعارف کرو تسا کونو. جدو آکھے تسا کونو چھوٹا شہزادہ تا چپ رہی ہے. جندے اپنے گھر نکی اولاد ہے. چھوٹا شہزادہ تا چپ رہی ہے. بڑا تڑپائے رو کے پیادے پوچھے تھے آدھا ساواں اساں دو میں کیا ہے آمین دساواں قرآن بن گئے سادیاں اداواں. نہیں شاید میں تن سمجھا نہیں سکیا. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا. نوکرہ میرا بھی جوانیاں مانا کدی نہ رہو. شاید میں سمجھا نہیں. جی نوکرہ جی نوکرہ جی نوکرہ. اگلی گل دینے چھ رکھا ہے. اگلی گل سنے اللہ واسے. رنے وڈا شہزادہ تے رو کیا دے پوچھے تے آڈا ساواں اساں دو کیا ہے آمین دساواں قرآن بن دے ساتھ سننا جند کی تے منگیاں زہرا دعا اس دی دعا نے مسلم دے بچڑے. جند کی تے منگیاں علمہ والا منگائی نا رسول دی اس دی دعا نے مسلم دے بچڑے. سونی ہائی کیتی نے میں انتظار نہیں کرایا. میں چاہنا ہر عزادار پرسے شامل ہو جاوے. میں عقیدت نال بی بی دی بارگاہ پرسے دا دیاں. اس گل نہ بھی یقین رکھ دا توڑے سارے دی آئے نکل گئی ہے. توڑی آنکھی وس پہی ہیں. میں اسے وین تے سلام کر جاواں. میرے اسے دی نوکری ہو گئی ہے. بی بی گوانے ہے وینی تو سا برداشت نہیں کرنا. گرمی ڈھیرے مارن مقصد تا نہیں ہوندہ. رواوین مقصد ہوندہ ہے. یقیناً میں نے یقین ہے جتنے عزادار بیٹھے ہو لاہور علی ملکہ دی دہلی سے عید دے دیار سارے پرسہ دے آئے ہو سو. سارے پرسہ دے آئے ہو سو. جڑے نہیں گئے ہو بھی پرسے شامل ہو جاؤ. جڑے پرسہ دے آئے ہو آؤ میں وقت پرسے دی دعوت پہ دینا. بی بی پاک گوانے مر بنیے لیکن انہاں نو روڑ دا حق ادا نہیں ہوندہ. ممبر دی قسمیں تو ماتم نہ کرے تیرے مقدر دی بات ہے. مشکور دی ڈھا نکل گئی ہے. حقل مار کے آدھے شہزادہ اللہ دنات دساؤ توڑی یہ حالت قائم بڑھائیے. آدھا وجہ ہے جیڑی توڑی حالت شالا ماں مر گئی انہیں. ہائے غریبی تو سمین برداشت نہیں کرنا. شالا ماں مر گئی انہیں. خرلا کرو یہ اللہ واسے جے دلے چنا دے اجڑن درمانے. آدھا وجہ شہزادہ اللہ دنات دساؤ توڑی یہ حالت قائم بڑھائیے. وڈا شہزادہ چپ رہی ہے نکا تڑپ گئی ہے تے رو کے پیاد ہے. اور نازان پلیا کیا حال تھی گئے اتنا رلیا چھٹے وال تھی. بھائی واہ مرحبا مرحبا. ایتھا کربلا دا منظر ہے بابا. ایتھا کربلا دا منظر ہے. بھائی جان مولا گوانے میں سچے نہ کھڑا پتہ نہیں اس بندے دی ہائی کیوں نہیں نکلی جڑا مجلس جا حاضر ہے. جدی آئی نے نکلی کڑا سوچتا صحیح جس بی بی دے 6 پتر مارے گئے. آئیو میں قربان جاواں 6 پتر ایک نہیں 2 نہیں. اس بی بی دا ڈھیر نقصان ہے لاہور علی ملکہ دا. 6 پتر 2 دھیاں سر دا وارث
واسطے سر دی چادر ازادار ماتمی اگلی گل سنے اللہ واسطے جے میں سمجھا لئی تے قبر تک روڑ واسطے کافی ہے آدھے شہزادے تو یہ حالت کہیں بڑھائیے نکر نت وین کر کے پیارے او نازاد پلیا کیا حال تھی گئے اتنا رلیا چھٹے وان تھی گئے اسا پل نوی سے دی 2 سال تھی گئے باتوں جدانے مسلم بچے واہ بھائی واہ واہ بھائی واہ ایک لازہ ٹھہر اگلا وین کر دے واہ علی حسن اللہ کے دباس اللہ ارشاد رنگلا وینا میرا بھائی توڑی سال دی محنت میں کنجوسی نہیں کی تھی ماما دھیاں توڑیاں مہمان ہیں نا لاہور علی ملکہ توڑے تے راضی ونجے چاچا صحیح جڑے چٹی داڑی والے بزرگ بیٹھے ہو ہن میں توڑے نال مخاطبہ جندے گھر دھیے میں اندے نال مخاطبہ نکی اولاد والے بندے دی ہائے نکلے بادشاہزادی گوانے بھین دے بھرا دی دھی دے پیو دی ہائے نکلے اگلا وین ایسا آگی ہے کیفیت دا نام مسائبے تیر تلوار نیزے تے نارو کیفیت رو سوچتا صحیح کڑاں توس دے آئے بندے آدھنے شیعہ رو دے نا تیری آئے دی آواز میرے کام تائیاں ہوئے تے میں تر سلام کراں زندگی دا پتہ نہیں ہے ماتمی ازادارو مشکور رنے تڑپائے حقل مار کے آدھے شہزادہ بڑے بے وسو آئے غریبی تو سوین برداشت نہیں کرنا بی بی گوانے کیفیت بناؤ کیفیت دا نام صاحبے آدھے شہزادہ بڑے بے وسو اپنا حال ہی دسیں دے ہو تے رو دے بھی ہو آدھا ودے شہزادہ اللہ دے نام تے دسا رو دے کیوں ہو جدو آکھے رو دے کیوں ہو ہن تو میں شہزادے تڑپیں تے وین کر کے پیا دینا وہ زندان اندر ایو گر ہوا گئی بابا بھی مر گئے اتو عید آ گئی یا سیدہ قرآن کے فرصے شامل ہو نوکرہ جی میں بسم اللہ کرا رنے ترو گیا دے او زندان ایو گر ہوا گئی بابا بھی مر گئے اتو عید آ گئی بھینا تو ہو لے ایو گر مکا گئی بھیڑے قضانے مسلم بے بچے نوکرہ دو میں شہزادے رنے درو گیا دے زندان ایو گر ہوا گئی بابا بھی مر گئے تو عید آ گئی زندان ایو گر ہوا گئی بابا بھی مر گئے تو عید آ گئی ایک لازہ ٹھہر بندے آدھر شیعہ رونے رویے نہ تے کیا کریے چلو زیادہ نہیں ایک دا ایک وین میں مزید کردہ ازادار ماتمی اندہ پرسو ویسی تے میں تابوت منگوا لے سا مکمل شہادت نہیں پڑھدا ازادار ماتمی وقت ہویا تے نے تفصیلاً مسائب سنے سا ڈھیر پڑھ گیا لیکن دو وین کردہ اے ہون ازادار ماتمی ذرا میرے پاس سے بھی آئے ممبر حسین دی قسم عید دا دیار رہی ہر مسلمان دے ہاتھ چ جانور دی رسی ہے ہر سے لعنت ہوئے اس مسلم دی جوڑی دے گھر چ رسیاں پایا آدھے تو دی قربانی جانور ہے میری قربانی مسلم دی جوڑی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں نوکر دی نوکرہ میرا ویر نوکرہ یا حسینے تے آوے یا سر تے آوے آدھے تو دی قربانی جانور ہے میری قربانی مسلم دی جوڑی ہے تو سماتم نہ کرو تھوڑی مرضی دی بات ہے ماتمی علیدارو منو ممبر دی قسم ہے اس ظالم شہزادیاں دے گالے چ رسی پائیے اے ظالم آپ گھوڑے تے چڑھے
چڑیا ہے گل چ رسی ہے ماتمیاں دا دارو شہزادیاں دے گل چ رسی ہے ظالم گھوڑے تے چڑیا ہے رسی نپدا آیا ہے گھوڑا بھجیدا آیا ہے پتہ نہیں تیری آئے کیوں نہیں نکلی سارے راہ ظلم کرے دا آیا ہے ممبر دی قسم دریا دی مرتے آکیا دے چولے لاہو آئے غریبی جدو آکے چولے لہو ماتمیاں دا دارا وڈے شہزادے اوکھے تے بھاوے سوکھے چولا لہایا ہے ہونٹے ماتم کرنا ہے ہاتھیا سینے تے آوے یا سر تے آوے مالا لیا منو ممبر دی قسم ہے وڈے شہزادے چولا لہایا ہے نکے شہزادے دے ہاتھ وڈے کم دینا وڈا دے اللہ دے نات نسا باس دا پھڑے جاؤ کہ ڈردہ کیوں ہے اکھل مار گیا دے ڈرد نہیں اے جھڑکا دینا ہے او میں تو گانڈ نہیں کھل دی میرا آوید ہے مرحبا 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 پرسے شامل ہو ماتمیاں زداروں نہیں ڈڑی مسلم دیاں دیاں حسین دے کھولا یہ آئے غریبی ہے حسین دے کھولا کیا دین ماما سعید منگنا یا کرما تم دی تیاری سعید منگنا یا حسین فرمایا یمنی دور مگا دیوا اقل مار کے آدھئے یمنی درہ دلوڑ نہیں سانو اصلی دور ملا آدھی عجید ہر بین پھرانو پہ مرحبا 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 ہر بین پھرانو پہ مل دی اللہ دنات سانو میرا ملا حسین امامت نال دو میں اگلا دراز کی تیئینا ماتمیاں لدارو بین رٹھا کیا ہے وڈے شہزادے دا سار جھکیا ظالم دے ہاتھ تلوارے نکاح ہاتھ بن کے منٹا پیا کرے دیا تیری آئے بھی نہیں نکلی ممبر حسین دی قسمیں تھی جلدی جنال دوڑیے اکھل مار کیا دی اما جلدی پھرا پتر پیا ملے تھکیے تے چھوڑ دے ماں تھکیے تے چھوڑ دے ماں دے جلدی پھرا پتر پیا ملے دے میری شہر دوڑ دیا یہ ماتمی ازادارو ماوے تھی پئیے حسین انگلا دراز کی تیو یہ نا اللہ لعنت کرے چھوٹے پھرا دے سامنے اس ظالم دو ہاتھاں دا زور لا کے وڈے دیگر دھنتے وار ماتمیاں حسین تب تو جدا ہویا ہے نکا شہزادہ تڑپ آیا بائی ودا کے وین کر کے آدھے تمان کرے دی آئے وہ ہاوے اما ساڑھے سامنے پہ کے گردہ تو تایا دھی آوے جی بابا میں نوکرانے تمان کرے دی جی بابا ماتمیاں دادارو ماتمیاں رننے مشہورہ دے لجنات ڈسوروں دے کیوں رننے نکا شہزادہ تے وین کر کے پیا دے او زندان اندر یو گھر آ گئی بابا بھی مر گئے یو تو عید آ گئی او زندان اندر سر پہ ماتم بابا بھی مر گئے یو تو عید آ گئے اچھا بابا میں نوکرا عقل مار کیا دے شہزادہ اللہ دے رات نساؤ تو اڈیے حالت کہے بڑھائیے حالت نام ہے رنت رو کے آدھینا او نازا دے پلے کیا حال تھی گئے اتنا رلے چھٹے وال تھی گئے او اتنا ماتم حسین ماتم شہزادہ
دے لال دوویں کوفے چ رل گئے مسلم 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 دے لال دوویں کوفے چ رل گئے اور ڈٹھے صدمے یتیماں ڈٹھے صدمے یتیماں بابے نو بھل گئے مسلم دے لال دوویں کوفے چ رل گئے